فرمایا کون جیڑا زمیناں تے آسماناں نو پیدا کرنے والا ہے تے کون جیڑا آسمان تو بارشاں نازل کرنے والا ہے تے کون جن نے تواڈے واسطے زمین نو قرار گاہ بنایا تے اللہ ذوالجلال نے دریا ندی نالے تواڈے واسطے بہائے نے آئے اللہم اللہ کیا ہے وے اللہ دے علاوہ کیا ہے وے کوئی اللہ دا ہمسر کیا ہے کوئی یہ سارے کام کرنے والا اللہ دی ذات دینا امی یجیب المضطر اذا دعاہ ویکشف السوء ویجعلکم خلفاء الارض الہم اللہ قلیلا ما تذکرون فرمایا کون امی یجیب المضطر اذا دعاہ کون جڑا مشکل وچ پھنسیا ہویا نو مشکلاں چو کڈن والا ہے کون جڑا مصیبت زدہ نو انہاں مصیبتاں چو کڈنے والا ہے کون جڑا پریشانیاں ٹالن والا ہے کون جڑا دکھیاں تے دکھڑے سنن والا آئے اللہم اللہ ہے وے کوئی اللہ دے نال کوئی نہیں میرا کلائی پروردگار میرے بھائی میرے برادر آئیے ذرا اللہ دے قرآن دا ایک اور مقام سنیے قرآن میں تیری عظمت تو قربان جاواں لاکھ وار میں صدقے جاواں میرے تے تواڈے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پاک پیغمبر علیہ السلام تے اللہ دا قرآن نازل ہو رہا ہے اللہ یہ گل تے یقینی ہے جدو پتہ لگ گیا یہ تے مکے دے مشرک بھی مانتے نے یہ تے کافر بھی مانتے نے کہ سارے کام کرنے والا سارے اختیار سب کچھ دنیا دا نظام پیدا کرنے والا اللہ یہ تے مکے دے مشرک بھی آؤندے نے اللہ ہے سب کچھ اللہ کرنے والا ہے تے اللہ پھر انہاں نو مشرک کیوں آکھے آئے انہاں نو کافر کیوں آکھے آئے فرمایا ہاں ایک گل اے وی تے ہے وے من دے ہے نے پر من دے اس طرح نے آندے نے اللہ بھی کرنے والا ہے تے پر آ جڑے اساں بنائے نے نا فلانا بیٹیاں دیندا فلانا بیٹے عطا کردا فلانا بارشاں پاندا اللہ تے امنا تے اوزا اے ہو بولے اے فلانا اچھا جی ساڑے بھی کسے نالو کٹتے نہیں نا اللہ گال کی فرمایا انہاں دا عقیدہ سنے آنجے نا اے پتہ کی آندے نے آجا اللہ اس عبارت ہی آنجے آجا اللہ آلہت الہن واحدن آجا اللہ آلہت الہم واحدن ان ھذا لشیء عجاب اے میرے سونے محبوبہ اے تعجب کر دینے آندے حیرانگی والی گل اے جڑا محمد صلی اللہ علیہ وسلم اے آندے اجعل الآلہۃ الہا اجعل الآلہۃ الہا واحدا مکے والے تعجب کر دینے لے عجیب گل محمد آندا کہ سارے کام اللہ کلا ہی کردا ہے سارے اوہی کھالا ہے کیویں ہو سکدا ہے ایڈا وڈا دنیا دا نظام جیڑا اے کلا کوئی کیویں چلا سکدا ہے ان ھذا لشیء عجاب یہ تے بڑی عجیب گل ہے محمد آندا سب کچھ اللہ کلا ہی کرنے والا ہے اللہ اللہ تے رب العالمین نے انہاں نو اگوں جواب دیتا ہن سپارہ
پارا 14 دے میرا رب جواب دے رہا ہے فرمایا وقال اللہ لا تتخذوا الہین اثنین انما هو الہ واحد فإیایا رب العالمین فرماندے نے لا تتخذوا الہین اثنین اور نہ دو رب نہ بنایا دے دو مشکل کشا نہ بنایا دے بہتیانو رب نہ منیا دے اصل کل انما هو الہ واحد تو اڈے سارے آدھا مشکل کشا تے کلائیے ہے وی کلہ تے ہے وی اللہ ہے وی کلہ تے ہے وی کلہ تے ہے وی میرا اللہ